اگر تو غیر رمضان نمازہ نہیں پڑھدا تے دل دے نال سوچ کہ اللہ تیرے تے میرے تے راضی نہیں. اگر رب نے تینوں غیر رمضان اپنی بارگاہ دے اندر جھکنے دی توفیق نہیں عطا فرمائی، اے دا مطلب ہے ساڈے دلاں دے اندر تقوی نہیں. رمضان چ بھی اسی اللہ نال مذاق کر دے رہے ہیں، رمضان دے اندر بھی اسی اللہ نال دھوکے بازیاں کر دے رہے ہیں. آ میرے ویرا پھر مسلمان بن جا، ایمان والا بن جا، تقوی اختیار کر لے، اللہ دے کولوں ڈرن والا بن جا. اللہ دے کولوں انج ڈریا کر جدوں برائی دا خیال آوے کہ اے سوچیا کر، اے ذہن دے اندر خیال لے کے آیا کر کہ میرا اللہ مینوں ویکھدا پیا اے، تو زمین تے پیا چلدا اے. دل دے اندر خیال لے کے آ میرا اللہ مینوں ویکھدا اے. تو جناب والا بند کمرے دے اندر چلا جائے تے دل دے اندر خیال لے کے آیا کر جس ذات نے تینوں تے مینوں پیدا کیتا اے او ذات تینوں تے مینوں ویکھدی پئی اے نا. تموتن الا وانتم مسلمون. آمنت باللہ صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے. کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے. اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر خانہ ہر جان نے تو جانا ہے، ہر جان نے تو جانا ہے. وٹ بول نہ بول زمین اتے کر غور تم اپنی اخیر اتے. جد موت نے آن گرانا ہے، جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھڑ کے کسے نہ بچانا ہے. جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھڑ کے کسے
کسے نہ بچانا ہے ہاتھ پھڑ کے کسے نہ بچانا ہے سب لڑن تیری جاگیر اتے کر غور تو اپنی اخیر اتے اور اینا کوٹھیاں کارا بنگلیاں تے اینا کوٹھیاں کارا بنگلیاں تے بڑا مان ہے تینوں جنہ یارا تے اینا کوٹھیاں کارا بنگلیاں تے بڑا مان تینوں جنہ یارا تے بڑا مان تینوں جنہ یارا تے مٹی پان تیری تصویر اتے مٹی پان تیری تصویر اتے کر غور تم اپنی اخیر اتے کر غور تم اپنی اخیر اتے حمد و ثنا دے تمام معطر و مطہر کلمات اس اللہ وحدہ لا شریک دی ذات اعلیٰ و بالا واسطے کہ جس ذات نے توانوں تے مینوں ماہ شوال دا دوسرا جمعہ پڑھنے دی توفیق عطا فرمائی دعا کرو میرا اللہ اسی طرح سانو مسجداں دے نال محبت عقیدت نصیب فرمائے درود و سلام پیغمبر کائنات حسنین کریمین دے نانا جان سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا دے بابا جان دی ذات اعلیٰ و بالا واسطے بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے اہل بیت واسطے جتنے بھی مومنین مومنات مسلمین مسلمات اس دنیا فانی تو ٹر گئے نے دعا کرو اللہ سب دیاں قبران تے کروڑا رحمت آدھا نزول فرمائے اور خصوص بالخصوص شہدائے فلسطین جننے بھی فلسطین غزہ حماس دے اندر جننے بھی مسلمان شہید ہو گئے میرا اللہ انہاں دیاں قبران تے کروڑا رحمت آدھا نزول فرمائے اور فلسطین دے اتے جڑا یہود و نصارہ نے ایک کفار نے جناب ظلم و ستم شروع کیتا ہے میرا اللہ انہاں نو ثابت قدم رکھے اور غیبی انہاں دی میرا اللہ مدد فرمائے حضرات محترم بڑی یہ افسوس والی گل ہے اور یقین کرو کہ مسجداں دی حالت ویکھ کے تے اللہ دے کولوں ڈر لگدا ہے کہ جڑیاں رب نال اسی دھوکھے بازیاں شروع کیتیاں نے عذابات تے ساڈے اُتے بڑے آ رہے نے کہ نبی رحمت علیہ السلام دے کول سوال کیتا گیا کہ اللہ دے رسول جی جدوں رب ناراض ہوندا بندے دے نال اللہ دی ناراضگی دی شکل کی ہے کیویں پتہ لگدا بندیاں نوں بھی رب ناراض ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں رب بندے نال ناراض ہوندا نا جی اللہ دی ناراضگی دا اے بھی ایک سبب ہے اللہ دی ناراضگی دی اے بھی ایک شکل ہے کہ اللہ جاہل تے بے عقل حکمران جڑا ہے اس امت تے مسلط فرما تے دعا کرو اللہ سانو معافی دے تے رب سانو اپنے کے چکن والا بنائے اللہ رمضان چ جس طرح مسجداں نو اسی آباد کیتا اللہ غیر رمضان بھی آباد و شاد فرمائے اور یقین کرو اے مسلمان دا شیوا نہیں اے اسی اللہ نال مذاق کردے ہیں رب دے نال دھوکھے بازیاں کردے ہیں پھر اسی رونے رونے ہیں ساڈی پوری نہیں پیندی ہاں جی رو دے چنگے بھلے ننگ مڑ کے پھر اونجی ہو گیا کم او چلیا تو رب نے تینوں جھلک وکھائی میری بارگاہ چ تو آیا سا میں رب نے تینوں اسے ویلے عطا فرمایا تے دعا کرو اللہ سانو مساجد نو آباد کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ جس طرح رمضان دے اندر اسی مساجد نو آباد کیتا ہے اللہ غیر رمضان بھی ساڈا رجوع جڑا نا اللہ مساجد ال کر دے کیونکہ اللہ دے قرآن دی جڑی تلاوت میں کیتی ہے
अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया कि या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, कि ए ईमान वालियो अल्लाह दे कोलों डर जाओ, हक्का तुकातिही, इंज डर जाओ जिवें डरन दा हक है। वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून, कि जदों तुहाडी मौत दा वक्त करीब आवे ना, जिंदगी तो लैके ते मौत दे आखिरी वेले तक, रूह परवाज करन तक तुसी रब कोलों डरना। अल्लाह दे कोलों डरना भी है ते रब दी बारगाह च झुकना भी है जी। ये नहीं कि जनाब असी डकैतियां करन लए आ, असी दुकान ते बैठे आ, घट नाप तोल भी करी जाने, फ्रॉड भी करी जाने, ते जदों कोई आके साडे सामने बवे अल्लाह मेरी माफी, अल्लाह मैनू माफ कर दी, वो तू माफी वाले काम ते कर, रब दे कोलों डरते सही। हजरात मोहतरम यकीन करो बड़ी अफसुर्दगी वाली बात है, इधरों रमजान दा शवाल दा चन्न नजर आया, इधरों अल्लाह खैर करे असी मसीतां नू बेआबाद कर दिता, चौकां नू, चरवाहियां नू, गलियां नू आबाद कर दिता। हजरात जी वकार, क्या असी अपने कोलों कदी ये सवाल कीता, क्या रमजान दे अंदर ही असी अल्लाह दीयां नेमतां नू अपनाउने? सिर्फ रमजान ची रब दी रहमत या रब दी अता साडे ते इस जमीन ते असी 12 महीने चलदे हैं। 12 महीने जेड़ी जमीन ते चलदे, ओ जमीन दा मालक कौन है? सावां दा मालक कौन है? जेड़ी असी 11 महीने अनाज खाना है, ये अनाज देने वाला कौन है? अल्लाह दी जात है। ते फिर रब दे नाल धोखेबाजियां क्यों? सिर्फ रमजान ची मसाजद दा रुख क्यों? साडी बर्बादी, साडे घरां दे दुखियाड़े, साडियां परेशानियां, साडियां मुसीबतां, ये जिहड़ियां आफतां आ रही ने, इन्हां दी वजह ये है असी रब नाल धोखेबाजियां, असी ते रब नूं माफ नहीं करदे, अल्लाह नाल भी धोखेबाजियां। यार ना मेरे भाई, दुआ करो अल्लाह सानू अपने कोलों डरन वाला बना दे। सिर्फ रमजान के अंदर डरन वाला नहीं, अल्लाह ने जितनी जिंदगी अता फरमाई है, अल्लाह सानू सारी जिंदगी अपनी बारगाह दे अंदर चुकने दी तौफीक अता फरमाए। असी रब दे घरां नूं बेआबाद करन रहे हैं ते ये तवक्को रखते हैं कि जनाब साडे घर आबाद हो जान, साडी औलाद नेक बन जाए। ओ जे तू रब दा तू फरमाबरदार नहीं, जे तू रब दी नाफरमानी पिया करना है ते रब तो तू ये तवक्को रखदा है कि मेरा अल्लाह मेरी औलाद नूं मेरा फरमाबरदार बना दे। ओ कदी तू इस गल ते गौर कीता? हजरात जी वकार, अज असी अपने अंदर भी झाती मारीए, असी रब दे नाल कितना प्यार करते हैं, अल्लाह नाल कितनी की मुहब्बत करते हैं। क्योंकि औलाद दे दिल च वालिदैन दी मुहब्बत डालन वाली जात केड़ी है? अल्लाह दी जात। रब ने दिलां दे रुख फेरने हैं। जदों साडे दिल दा रुख अल्लाह वाल हो जाएगा, अल्लाह दी मुहब्बत दे अंदर असी अपने आप नूं मगन करांगे, फिर अल्लाह दी जात भी साडी औलाद नूं नेक बनाएगी, साडा भी फरमाबरदार बनाएगी। बहरहाल दुआ करो अल्लाह सानू जेड़ी गफलत हो गई ईद तो हुण तक 2 हफ्ते, अल्लाह माफ फरमाए, और आइंदा अल्लाह सानू अपने अल पक्का ते सच्चा ते सुच्चा रजू करने दी अल्लाह तौफीक अता फरमाए, और तकवा इख्तियार करने दी हदायत जेड़ी है ना जी, अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया हुदल लिन्नास, कि असी इंसानां वास्ते हदायत दा जरिया बनाया। असी कुर्बानी करते हैं, रोजे रखे आ, रोजे रखन दा मकसद की सी? लअल्लकुम तत्तकून, कि अल्लाह दे कोलों डरना, अल्लाह दा खौफ दिल च पैदा करना। हर इबादत कुर्बानी बंदा करदा है अल्लाह दी जात वास्ते, अल्लाह तो डर के, नमाज बंदा पढ़दा है अल्लाह कोलों डर के, ज़कात अदा करदा है अल्लाह कोलों डर के, सदका और खैरात करदा है अल्लाह कोलों डर के। अल्लाह दे कोलों डरन दा मकसद ये नहीं कि जिन्नी देर तुसी नमाज दी अंदर हो अल्लाह कोलों डरो, बाहर जाओ अय्याशी, बाहर जाओ फहाशी, उरियानी, गीत गाने, ना मेरे भाई। तकवे दा मकसद की है? हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने जिन्हां दा नाम है हजरत उबई बिन काब रज़ी अल्लाह तआला अन्हु, इस्लाम कबूल करने तो पहले ए तौरात, ज़बूर और इंजील दे बड़े माया नाज आलिम सन। बड़ा अल्लाह ने पहलियां किताबां कुरान तो इलावा किताबां तौरात, ज़बूर, इंजील इन्हां दा भी बड़ा इल्म रखदे सन। जदों अल्लाह ने इस्लाम दी दौलत तो माला माल फरमाया,
اللہ نے اسلام قبول کرنے دا شرف حاصل کیتا تے رب نے قرآن دا بھی عالم بنا چھڑیا، رب نے قرآن کو سمجھن والا بھی بنا چھڑیا۔ دعا کرو اللہ سانو بھی قرآن سمجھنے دی توفیق عطا فرمائے۔ ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دونوں دا آمنا سامنا ہو گیا۔ آؤ ذرا غور کرنا، ایک تقوی تو تے میں اختیار کیتا ہے، ایک تقوی میرے نبی علیہ السلام دے یاراں دی اختیار کیتا ہے۔ دعا کرو اللہ سانو بھی وہ تقوی اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت عمر نے جدو پوچھیا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہما، آپ فرمون لگے کہ تقوی دی مثال کو جس طرح ہے کہ بندے نے ریشمی لباس پایا ہوئے، سونے مہنگے کپڑے پائے ہوں تے بندہ خاردار پہاڑیاں دے علاقے چو ننگے کہ جتھے کنڈے ہون، کنڈیاں دے چھاپیاں چو جدو بندہ ننگ دا ہے نا تے مہنگے کپڑے پائے ہون تے کمیز بھی چک لیندہ، شلوار بھی سمیٹ لیندہ کہ میرا کپڑا پاٹ نہ جائے۔ تے آپ نے فرمایا کہ اسی طرح ہی تقوی دی مثال ہے۔ اے جڑی دنیا ہے نا، اے جڑی دنیا داری تو ویکھن دے ہیں، کوٹیاں کاراں بنگلے، یہ سب دھوکا تے فراڈ ہے۔ اصل مقصد کی ہے کہ دنیا تے رہ کے اسی اپنے رب نو راضی کر دیں، اپنے اللہ دے کولو ہر ویلے ڈر دے رہیے، ہر وقت اپنے رب دی بارگاہ چ کوئی گل کریے، اللہ سونیا سانو دنیا دی لوڑ کوئی نہیں، دنیا دے مال دی محبت دی لوڑ کوئی نہیں، اللہ ساڈے دل دے اندر اپنی محبت نو پیدا فرما۔ اور اج دا نوجوان، اج دا انسان، اج دی میری بی بی تے بہن، اسی جناب کوئی تہوار ایسا نہیں کہ جس تہوار دے اندر شیطان دی مداخلت نہ ہوئے، بندے اسی رحمان دے مگر گلنا اسی شیطان دیاں من دے ہیں۔ حضرات ذی وقار انبیاء، اولیاء اور میرے نبی دے صحابہ اللہ دے کولو ڈرن والے، انبیاء انسانہ دے اندر اگر سب تو اعلیٰ انسان اللہ نے کسے نو بنایا تے وہ کون نے؟ انبیاء۔ انبیاء بھی اللہ دے کھلو ڈرن والے، کنے ڈرن والے؟ حضرت یوسف علیہ السلام ویک دے وکھون دے آپ جدو عزیز مصر کل پہنچے، عزیز مصر دی بیوی دا نظرہ پہیاں حضرت یوسف علیہ السلام، تو تے میں کی سونے ساڈا سونی نہیں کتے کھلوندا، خدا دی قسم گلیاں دے اندر بازاراں دے اندر بے حیائی فحاشی اریانی، انج دا تقوی پیدا کر، انج دا ڈر رب دا دل دے اندر پیدا کر، جویں دا ڈر حضرت یوسف علیہ السلام دے دل دے اندر، جویں دا ڈر اصحاب محمد دے استقامت اختیار کر۔ کوئی بھی موقع رمضان غیر رمضان غلط کام کرنا، پٹھا کام کرنا، نماز چھڑنی فجر ویلے نہ بھی اٹھن نو دل کرے، کدی دل چ خیال لے کے آیا کر کہ جڑے رب نے تینو اے سوچن دی توفیق عطا فرمائی ہے، او رب تیریاں تے میریاں سوچاں بھی تے یار بند کر سکتا۔ اکھاں کھولن والا نیت تو کون ہے؟ میرا اللہ۔ تے یار کیوں نہ اسی اس رب دے کولو ڈری، کیوں نہ اس اللہ نال محبت کریے، انج دی محبت کریے جویں دی حضرت یوسف علیہ السلام نے کی۔ آؤ ذرا غور کرنا، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، آؤ ذرا اج اللہ دے نال دھوکے بازیاں چھڑ دیو، رب دی ذات دے نال فراڈ چھڑ دیو۔ میرا اللہ دلاں دے پیتاں نو جانن والا، میرا اللہ بڑا محیط خبیر ہے، میرا اللہ بڑا سمیع و بصیر ہے نا۔ اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ دا قرآن نہ میرے آویرا اج اللہ رب العالمین دے نال پیار کر لے، اگر زندگی دے اندر کامیابی جانا ہے اللہ دے نال پیار کر لے، اگر مرن تو پہلے اللہ نو راضی کرنا چاہنا ہے تقوی اختیار کر لے، فراڈ کرم تو پہلے دیکھیا کر جدے نال تو فراڈ کر رہے ہیں او جاندا ہے یا نہیں جاندا، میرا اللہ جانن والا۔ برائی دا ارادہ جدو تیرے دل دے اندر خیال آوے، جدو تو برائی دے رستے تے
چلن لگے ایک بات ذہن نشین کر لے تیرا مائی باپ ویکھے یا نہ ویکھے تیرا عزیز رشتہ دار ویکھے یا نہ ویکھے میرا اللہ ویکھدا ہے میرا اللہ تیرے تے میرے دلاں دے بھید نو جانن والا تیرے دماغ دے اندر آن والیاں سوچاں نو جانن والا آ میرے ویرا پھر مسلمان بن جا ایمان والا بن جا تقوی اختیار کر لے اللہ دے کولوں ڈرن والا بن جا اللہ دے کولوں انج ڈریا کر جدوں برائی دا خیال آوے تے اے سوچیا کر اے ذہن دے اندر خیال لے کے آیا کر کہ میرا اللہ مینوں ویکھدا پیا اے تو زمین تے پیا چلدا اے دل دے اندر خیال لے کے آ میرا اللہ مینوں ویکھدا اے تو جناب والا بند کمرے دے اندر چلا جائے تے دل دے اندر خیال لے کے آیا کر جس ذات نے تینوں تے مینوں پیدا کیتا اے او ذات تینوں تے مینوں ویکھدی پئی اے نا آؤ ذرا غور کرنا عزیز مصر دی بیوی حضرت یوسف علیہ السلام کیا جوانی ہے نا ایک اجدا جوان ایک اجدا نوجوان ہے جڑا اپنی جوانی نو رولی جا رہا ہے پارکاں دے اندر رولی جا رہا ہے ہوٹلاں دے اندر جناب رولی جا رہا ہے سینمیاں دے اندر رولی جا رہا ہے نا میرے ویرا رمضان گزر گیا ہے رمضان دے اندر بھی میرا اللہ ویکھدا ہے خیر رمضان بھی میرا اللہ ویکھن والا جناب والا تو تے میں مسجداں نو بے آباد کر دیتا کتھے گئیاں فجر دیاں رونقاں کتھے گئیاں رمضان دیاں سحری دیاں رونقاں او جس رب نو سجدہ تو رمضان چ کردا رہے ہیں اسے رب نو سجدہ غیر رمضان بھی کرنا ہے نا اے نماز جدوں تو بلوغت اختیار کر لئیے اے نماز رمضان دے اندر بھی فرض ہے اے نماز غیر رمضان بھی فرض ہے نا میرے آبیراج اللہ دے قریب آ جا اگر اپنی پلائی چاہنا ہے کامیابی چاہنا ہے اگر دنیا و آخرت دے اندر کامیابیاں چاہنا ہے اگر جنت دے اندر جانا چاہنا ہے اگر نبی دیتوں حوض کوثر پینا چاہنا ہے اگر اللہ دا پسندیدہ بندہ بننا چاہنا ہے میرے ابیرا اللہ دے ول واپسیاں کر لے اللہ دے نال پیار تے محبتاں انج کر لے جویں رمضان چ نمازاں پڑھدا رہیا ہے جویں رمضان دے اندر فجر ویلے اے مسجداں آباد ہوندیاں نے میرے ابیرا لوٹا اللہ ول اے میرے رب دا کر آباد کر لے اگر اپنے گھر دیاں آبادیاں چاہنا ہے اللہ دے گھر نو آباد کر لے اگر پریشانیاں مکانا چاہنا ہے اللہ دے گھر نو آباد کر لے اگر بیماریاں تو نکھیڑے چاہنا ہے اگر مالو زر دیاں ضرورتاں نے اللہ دے نال صلح کر لے میرے رب دیاں خزانیاں چ کمی کوئی نہیں آ ذرا میں تینوں حضرت یوسف علیہ السلام دے زمانے چ لے چلا تینوں میں حضرت یوسف علیہ السلام دی جوانی وکھاواں اج دا نوجوان فجر ویلے اٹھن لئی تیار نہیں اج دا نوجوان عشاء دی نماز اج دا نوجوان عشاء دی نماز پڑھن لئی تیار نہیں فیس بک واسطے ٹائم موجود ہے پر نماز فجر واسطے ٹائم موجود نہیں فیس بک واسطے ٹائم موجود ہے پر عشاء دی نماز پڑھن واسطے نوجوان تیار نہیں ادھروں مسلمان حضرت یوسف علیہ السلام اے جناب ایک کمرے دے اندر دروازے زلیخا بند کر دی جا رہی ہے بند کر دیاں ذرا غور کر اج دیا ایمان والے مسلمان اللہ دی بارگاہ دعا کر لے اللہ سانو بھی ایسا عقیدہ عطا فرما دے جڑا عقیدہ یوسف نبی نو عطا فرمایا سانو بھی ایسا عقیدہ عطا فرما دے جڑا سیدہ آسیہ نو عطا فرمایا حضرت یوسف نبی ایک کمرے دے اندر ویکھن والا کوئی نہیں بی بی بھی راضی ہے بی بی جناب والا حضرت یوسف نبی دے قریب آئی آ ایمان والے گناہاں تو کیویں توبہ کرنی ہے کوئی ویکھے یا نہ ویکھے میرا اللہ ویکھدا پیا ہے میرے اللہ دی نظر دے اندر تیرا ہر عیب تیری ہر نیکی تیری ہر برائی تیری تے میری ہر اچھائی اللہ دی نظر دے اندر نا حضرت یوسف نبی کھڑے نے اے جناب والا بی بی قریب آئی تے کہن لگی قالت حیت لک او یوسف میرے نال برائی کر لے او یوسف میرے نال برائی دے ارادے دے نال میرے قریب آ جا او ایمان والے مسلمان
سنا کدھر گئیاں تیریاں غیرتاں کدھر گیا تیرا ایمان کدھر گیا تیرا تے میرا تقوی حضرت یوسف علیہ السلام بی بی کھڑی ہے بی بی بار بار پکار دیے حضرت یوسف نبی آپ دیاں اکھاں چوندہ رو کی تاریاں سجاری نے اس کمرے دے اندر جناب والا ایک بت سجے آئے ایک بت خانہ بھی بڑے آئے اے بی بی دی نظر جدو یوسف نبی دے چہرے تے پئی تے دل چ خیال آیا ہے میرے خدا دی اکھاں تے کپڑا نہیں اے جڑا بت نہ ننگا پیا ہے میں دے تے کپڑا دے دینیا نہ میرے آبیرا بت ویکھن یا نہ ویکھن میرا اللہ گھر والے ویکھن والا میرا اللہ پہاڑاں دے اندر بھی ویکھن والا میرا اللہ نہریاں دے اندر بند کمریاں دے اندر بھی ویکھن والا میرے اللہ دی سماعت بڑی آلہ میرے اللہ دا ویکھنا بڑا آلہ جدو اس بی بی نے جناب بت تے کپڑا پا دیتا حضرت یوسف علیہ السلام نو کہن لگی حضرت یوسف علیہ السلام نو کہن لگی یوسف آجا ہن میں خدا تے مہد اللہ کپڑا پا دیتا ہے ہن تینوں ویکھن والا کوئی نہیں آجا میرے نال برائی کر لے حضرت یوسف کہن لگے نی بی بی جدے تو پردہ پایا ہے تے انج بھی نہیں ویکھدا پر میرا اللہ مینوں پردیاں دے اندر بھی ویکھن والا اوے ایسا ایمان تے عقیدہ بنا لے اج تو تے میں برائی کر دیاں کدی جناب ساڈے دل دے اندر خیال نہیں آیا او جدوں تو فجر چھڑ دائے جدوں آسماناں تو سورج طلوع ہوندا ہے کدی تیرے تے میرے دل دے اندر خیال نہیں آیا جیڑا رب سورج نو طلوع کرن والا او تیریاں اکھیاں دی روشنائی کھچ سکدا ہے تیری روح نو جناب واپس بلا سکدا ہے اگر اللہ نے تینوں تے مینوں زندگی دتی ہے نا اج میرے ویرا رمضان گزر گیا رمضان تینوں تے مینوں سکھاون آیا سی کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے جناب رمضان دا مقصد تے اے سی تو روزیاں دے اندر ٹریننگ بن جائے او جناب تو ٹریننگ کر لویں نمازاں پڑھن لگ جائے اگر تو غیر رمضان نمازاں نہیں پڑھدا تے دل دے نال سوچ کہ اللہ تیرے تے میرے تے راضی نہیں اگر رب نے تینوں غیر رمضان اپنی بارگاہ دے اندر جھکنے دی توفیق نہیں عطا فرمائی اے دا مطلب ہے ساڈے دلاں دے اندر تقوی نہیں رمضان چ وی اسی اللہ نال مذاق کر دے رہے ہیں رمضان دے اندر بھی اسی اللہ نال دھوکے بازیاں کر دے رہے ہیں اپنا ایمان تے عقیدہ حضرت یوسف نبی جیسا بنا لے ادھر جناب والا زلیخا جدو قریب پئی ہوندی ہے اللہ نے دل دے اندر گلاں پا دتیاں حضرت یوسف علیہ السلام کہن لگے نی بی بی قال معاذ اللہ قال معاذ اللہ نی بی بی میں تیرے کولو اللہ دی پناہ چاہنا وا اے جڑی غلط کاری دے ارادے دے نال پئی ہونی ہے میں اس برے کم تو بریاں حضرت یوسف نے دوڑا لا دتیاں اے سارے کمرے بند نے انہاں نو کھولن والا اللہ انہاں دروازیاں نو بند کیتیاں نو کھولن والا اللہ جدوں تو تے میں ارادہ کر لئیے اللہ سی فجر نہیں چھڈنی اللہ سی عشاء نہیں چھڈنی اللہ کاروبار ڈوب جائے تے ڈوب جائے اللہ میں زور نہیں چھڈنی اللہ سونیا میں اثر نہیں چھڈنی اللہ سونیا میں مغرب نہیں چھڈنی او جی میرا یوسف نبی واسطے او دنیا دے دروازے زلیخا دے بند کیتے کھول سکدا ہے ایویں میرا اللہ تیرے تے میرے کاروبار دے دروازے کھول سکدا ہے میرا اللہ بڑا رحیم و کریم دے اے میرے اللہ دے نال اج رابطے کر لے اللہ دے نال پیار کر لے اللہ دے نال میرے ویرا صلح کر لے حضرت یوسف نبی جدوں پہلے دروازے دے قریب جاندے نے اللہ نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لا دتیاں او فرشتے او یوسف دا کم دوڑنا ہے دروازیاں نو کھولنا تہاڈا کم ہے نا اے پہلا دروازہ کھلیا دوسرا کھلیا دروازے کھل دے جا
والے نے جدو میرے نبی یوسف آخری دروازے تے پہنچ دینے اللہ نے جناب والا دروازے نو روکیا اللہ نے یوسف نبی دیاں پاک دامنیاں بھی ثابت کرنیاں نے آدھرا سننا جدو دروازہ ذرا جیا رکیا حضرت یوسف نبی تے زلیخا دا فاصلہ ہے اللہ نے یوسف نبی نو روکیا بی بی دوڑ دی جدو قریب جاندی ہے ادھروں بی بی دا ہاتھ یوسف دے قمیض نو پہ جاتا ہے ادھروں رب نے دروازے نو حکم دیتا کھل جا جدو دروازہ کھلیا اگے وکھیا عزیز مصر کھڑا ہے آدھرا میرے ابیرا غور کرنا پہلے دروازے کھلے کوئی نہیں اڑیا میرا اللہ تدبیرہ جانن والا میرا اللہ تقدیرہ لکھن والا میرے اللہ نے آخری دروازے تے یوسف نبی نو کھلا رہا کہ اے بی بی قمیض پکڑے گی میں اگلے دے دلاں چ ڈال دیاں گا اللہ دے قرآن نے نقشہ بیان فرما دیتا مسلمانہ جدو حضرت یوسف نبی اے جناب آخری دروازے تے کھڑے نے اے جناب دروازہ کھلیا سامنے وکھیا اے جناب بی بی دا خامد بھی کھڑا ہے اے دے عزیز تے رشتہ دار کھڑے نے اے بی بی نے مکر و فریب شروع کر دیتا اے بی بی جناب والا اپنے رشتہ داراں کے سچی ہون لگی اے بی بی نے اپنے عزیز رشتہ داراں نو کہہ دیتا کہ اے جڑا نوجوان تسی گھر دے اندر رکھیا اے نا اے میرے نال غلط کاریاں دا ارادہ لے کر کے آیا اے تے میری عزت تے حملہ کرنا چاہ رہا سی مگر ہوتا ہے وہ کی جو منظور خدا ہوتا ہے اے میرا اللہ تقدیرہ لکھن والا او کدی میرے ویرا رب دے نال رابطہ تے کرنا تو رمضان دے اندر رابطہ کرے گا میرا اللہ رمضان دے اندر بھی سنے گا تو میرے رب دے نال غیر رمضان رابطہ کرے گا میرا اللہ غیر رمضان بھی سن والا جدو بی بی نے انیاں گلا کیتیاں رب نے انہاں دے اندروں ایک سیانا بندہ بنا دیتا اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا اللہ رب العالمین نے فرمایا کان قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین اللہ دا قرآن آدھرا دسا میں تینوں اللہ نے آخری دروازہ کیوں روکیا اللہ نے آخری دروازے دیاں کنڈیاں کیوں لیٹ کھولیاں ادھروں جنابے والا حضرت یوسف روکے اے قمیض پھٹنا اگوں سی یا پچھوں اے میرا اللہ جاندہ سی اے جناب صبح سے روکیا کہ قمیض پچھوں پھٹ جائے اے سیانا بندہ آ گیا آکے کہن لگا فیصلہ کرن لگا اے بی بی دا عزیز رشتہ دار آ گیا آکے فیصلہ کرن لگا فیصلہ رب نے قرآن چ بیان فرمایا فیصلہ پیا کر دائے ویکھو نا اگر تے یوسف نبی دا قمیض اگوں پھٹے آئے اگر تے یوسف نبی دا قمیض اگوں پھٹے آئے تے پھر یوسف جھوٹا ہے اگر قمیض اگوں نہیں پھٹیا پھر بی بی جھوٹی ہے نا اللہ دا قرآن فرمایا ان کان قمیصہ قد من قبل کہ اگر قمیض اگوں پھٹے آئے پھر جنابے والا ذرا غور کرنا اللہ تقدیرہ لکھن والا جے میرا اللہ تدبیرہ لکھن والا جے فرمایا اگر اگوں پھٹے آئے پھر یوسف نبی جھوٹے نے اگر جناب پچھوں پھٹے آئے پھر بی بی جھوٹی ہے یوسف نبی سچے اللہ دا قرآن فرمایا ان کان قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین اللہ دے قرآن دا دوسرا مقام آؤ ذرا غور کرنا میرے ویراج اللہ ول رجوع کر لائے میرا اللہ بندیاں دے عیباں تے پردے پاون والا جدو تو اللہ نال رجوع کرے گا اللہ ول توجہ کرے گا میرا اللہ مدداں کیویں کردا ہے فرمایا وا ان کانا قمیصہ قد من دبر فقذبت وهو من الصادقین
فرمایا اگر کمیز پچھوں پھٹے آئے پھر یوسف نبی چھجے نے، پھر یوسف نبی آلہ نے، یوسف نبی پاک دامن نے۔ او میرے آویرہ میں تینوں بات سمجھانا جانا وا، آذرا میں تینوں اپنے موضوع لے کے آوا۔ جدو میرے ویرہ تو تقوی اختیار کرے گا، اللہ دے کلوں ڈرے گا، اللہ دے کلوں ڈرن والا بن جائے گا، اللہ دے نال رجوع کرے گا۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ جدو ہر ویلے رب کولو ڈرے گا، رمضان چ بھی کیا کیڑا مہینہ ہے جی شوال دا مہینہ، پاویں رمضان ہوئے، پاویں شوال ہوئے، پاویں ربیع الاول ہوئے، پاویں ربیع الثانی ہوئے، او 12 مہینے جدو رب دا کھانا ہے، رب دی زمین تے چل دے، پھر ایک مہینے چ رب نال کیوں محبتاں کردا؟ تیری زندگی تو لے کے، تیری تے میری ولادت تو لے کے وفات تک، اللہ دی قسم کوئی ایک بندہ کہے کہ میرا فلانا لمحہ فلانا سا رب دی اجازت تو بغیر میں لیا ہے، جا پھر گناہ کر، پھر عیباں تے ٹھیر لا دے۔ اگر تینوں اینی کسے پاسوں گنجائش نہیں ملدی تے رب نال مقابلے کیوں کرنا؟ اللہ نال عداوتاں کیوں کرنا ہے؟ رب نال محبتاں کر مرنا نہیں۔ اج تیرا کی اے عقیدہ تے نہیں کہ مر کے کیڑا کسی نے پوچھنا؟ ایسے عقائد والے بھی موجود نے جڑے یہ بات کر دے کہ جناب مر گئے، مٹی چرال گئے، مڑ کے کنے پوچھنا؟ حضرت ابراہیم علیہ السلام نے بھی یہ سوال کیتا سی۔ ابراہیم نبی اللہ دی بارگاہ سوال کیتا، یا سونے ربا اللہ بندہ جدو مر جاندہ ہے تے مر کے سونیا زندہ کدہ ہوندہ؟ آج اگر تیرے دل دے اندر خیال ہوئے کہ میں جناب مر گیا تے مڑ کے بس مٹی چرال رل جانا، اللہ دی سپرد کیڑا عذاب، کیڑی جنت، کیڑی جہنم، نا، اے عقیدہ بالکل غلط عقیدہ ہے، قرآن دے مخالف عقیدہ۔ اگر تیرے دل دے اندر اے ذرہ برابر بھی ایک گل ہے نا کہ پتہ نہیں زندہ ہونا ہے کہ نہیں ہونا، اے اپنے دل دے وچوں ایک خیال کٹ دے، اے دماغ چ اگر پٹھیاں سوچاں ہوندیاں نے کٹ دے۔ حضرت ابراہیم علیہ السلام نے سوال کیتا، اللہ رب العالمین نے فرمایا اے ابراہیم کی گل تیرا میرے تے ایمان نہیں کہ میں رب بغیر شکلوں اگر بنا سکدا تے بناون تو بعد مار کے میرے لیے زندہ کرنا اوکھا؟ یہ اللہ دی ذات رب دا قرآن۔ آؤ ذرا غور کرنا، آؤ مسلمانوں ذرا غور کرنا، اللہ دا قرآن سورۃ بقرہ، اللہ رب العالمین نے فرمایا ابراہیم نبی تے اللہ دے نال گلاں پہ کر دینے، عرض کیتی قال اولم تؤمن قال بلا ولکن لیطمئن قلبی۔ اللہ دی بارگاہ چ آ تیرا تے میرا عقیدہ بن جائے، اپنا عقیدہ بنا لے کہ مرن تو بعد زندہ کرنے والا کون ہے؟ زندگی دا مالک بھی اللہ، موت دا مالک بھی اللہ، پیدا کرنے والا بھی اللہ تے مارن والا بھی اللہ، پھر زندہ کرنے والا کون ہے؟ قبراں چوں کڈن والا اللہ، جنت دے اندر لے کے جان والا، حوض کوثر تے لے کے جان والا میرا اللہ۔ اللہ دے نبی ابراہیم اللہ دی بارگاہ چرج کیتی، سونیا ربا ساری کائنات نو بناون والے نیلی چھت دے مالکا، اللہ سونیا مرن تو بعد زندہ کیویں کر جائیں؟ اللہ رب العالمین نے فرمایا لا اولم تؤمن قال بلا ولکن لیطمئن قلبی۔ اللہ دی بارگاہ جدو سوال کیتا میرے رب کبریا نے فرمایا اے میرے نبی ابراہیم کیا تینوں یقین نہیں کہ میں رب زندہ کر سکدا؟ اگو ابراہیم نبی نے عاجزی انکساری دے نال میں تے کہنا انجر کیتی ہوئے گی یا مالکا اللہ سونیا میرا عقیدہ تے ہے تسی زندہ کر سکدے ہو، ولیکن لیطمئن قلبی،
اللہ سونے دل نو سکون دین واسطے اللہ میرا دل کردا ہے ممی نظارے ویکھاں ممی ویکھاں اللہ جی زندہ کیویں کر دیو تے میرے رب العالمین نے فرمایا میرے رب ذوالجلال نے فرمایا میرے رب کبریا نے فرمایا میرے رحمان تے رحیم اللہ نے فرمایا میرا مالک اللہ میرا قدوس اللہ میرا سلام اللہ میرا جبار تے قہار اللہ ساری کائنات نو بنان والے مالک نے فرمایا لا ابراہیم تو ساڈا خلیل ہے ساڈے نال پیار کرن والا ہے ساڈے نال محبتاں کرن والا ہے تو ساڈے نال پیار کیتا ہے اسی تینوں نظارے وکھا دینے ہاں ذرا عقیدہ بنا دل دے اندر تصور لے کے آ کہ جدوں تو تے میں مرنا ہے اللہ دی بارگاہ وچ پیش ہونا ہے آ جڑیاں شکلاں اج لے کے مسجد دے اندر آیا شوال دے مہینے دے اندر اے سوچ عید الفطر تو بعد اج تک کنیاں نمازاں چھڈ دتیاں کنیاں فجراں چھڈ دتیاں کنیاں ظہر عصر مغرب عشاء کنیاں چھڈ دتیاں اے دل دے اندر تصور لے کے آ خیال لے کے آ اج جناب والا دنیا تے ہو جائے بیٹے دے کولو تے جناب گھر دے اندر باپ نو خبراں مل جان کہ میرے لال نے آ غلطی کر لیا گناہ کر لیا آ جرم کر لیا نال دے نو کہنا ہے میرے گھر نہ دسی او کتے میرے باپ نو پتہ نہ لگ جائے میری اماں نو پتہ نہ لگ جائے میری اماں میرے کولو پوچھے گی یہ کم کیوں کیتا اے دنیا دیاں شرمندگیاں باپ غصے ہوئے گا باپ تینو معاف کر دے گا تے ذرا غور کرنا غلطی نو سدھارنا دنیا تے سدھار لائیں گا مگر جدو کل رب دی بارگاہ وچ چلے جانا ہے اپنی غلطیاں نو اگر سدھارن دا موقع نہ بنے دتا ہے تینوں تے مینوں دنیا تے دتا ہے او ویلا مک جانا جدو محشر دے میدان دے اندر رب دی کچہری وچ کھلو جانا ہے جڑے عیب تو تے میں کر لینے نے اوتے معاف نہیں ہونے اوتے یا تے جزا ملنی ہے تے یا سزا ملنی ہے نہ میرے ویرائے شوال دا مہینہ اے برکتاں والا عزتاں والا آیا ہے اس مہینے دے اندر اللہ وال رجوع کر لے اے بے نمازی والا عمل نہ کریا کر فجر ویلے جدوں اٹھن نو دل نہ کرے تے دل دے اندر جدوں بتی بند ہوے کمرے دے اندر ہوے تے خیال دل دے اندر لے کے آیا کر اگر میں قبر دے اندر چلا گیا جتے کوئی لالٹین نہیں او جتے بچھواں نے ڈنگ مارنے نے او جتے جناب والا سزاواں ہونیاں نے اوتھے جناب اگر روشنائیاں کرنیاں نے تے فجر تے ظہر نے کرنیاں اے شوال دی فجر نے کرنیاں نے ظہر عصر تے مغرب نے کرنیاں نے آدھرا عقیدہ بنا لے ایک واری پیدا ہوئے ہیں پھر مرنا ہے تے پھر زندہ کرنے والا کون ہے اللہ دا قرآن حضرت ابراہیم نبی نے اللہ دی بارگاہ سوال کیتا تے میرے رب العالمین نے فرمایا ٹھیک ابراہیم نبی اسی تیرے دل نو بھی تسلیاں دے دینے اسی تیرے دل نو بھی راضی کر دینے رب دا قرآن فرمایا قال فخذ اربعة من الطير فصرهن إليك ثم جعل على كل جبل منهن جزعا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حکیم اے میرا اللہ بڑیاں حکمتاں والا میرے رب العالمین نے فرمایا قال فخذ اربعة من الطير لا ابراہیم نبی تیرے دل نو بھی تسلیاں دے دئیے تینوں بھی پتہ چل جائے پیدا پہلی واری بھی اسی کیتا ماراں گے بھی ساڈے حکم دے نال بندہ مر جائے مرن تو بعد قبر دے اندر چلا جاندا ہے قبر دے اندر مٹی جناب کیڑے جناب ماس کھا جاندے نے مگر مٹی جدوں کھا جائے گی مٹی چوں اسی پھر پیدا کر لانگے آ جڑیاں جوانیاں لئی پھر دائیں آ جڑا حسن و جمال لئی پھر دائیں آ جڑے سمدے باقی رب دی زمین تے چلنا ہے او کدی بدیا سوچیا کر اے مٹی دی اندر تیریاں میریاں شکلاں مل جانیاں کئی جا
جوان تیرے تو پہلے آئے تیرے علاقے دے اندر سندھو پورے دے اندر رہن والے وہ بڑے بڑے راجپوت آئے بڑے بڑے رحمانی آئے بڑے بڑے گجر جٹ آئے اللہ دی قسم نشان ایونا دا نشان نظر نہیں ہو پہ آیا ہوندا کئی ایسے جوان چلے گئے وہ جنہ دے قبران دے نشان بھی مٹ گئے او جناب تمہیں ایک دن میں بھی دنیا تو جانا ہے نہ میرے ویرا اللہ نو ناراض نہ کر کے جائیں جدو دنیا تے جائیں تے مسلمان جائیں اے جناب والا ابراہیم نبی نو اللہ نے فرمایا کہ لائے 4 پرندے تے آ جائے نہ دا قیمہ کر لائے انہ دا جدو قیمہ بن جائے انہ دا قیمہ رلا لائے 4 پرندیاں دا قیمہ رلا لائے تے پہاڑ دیاں چوٹیاں تے رکھ دے او ایمان والے آ مسلمانہ او سدھو پورے دے آ مسلمانہ غیرت مند ایمان والے آ اے جناب ابراہیم نبی نے قیمہ بڑھا لیا 4 پرندے لئے ذبح کیتا توڑا لیدہ کر دیتیاں انہاں دے پیر لیدہ کر دیتے انہاں دے کھمب لیدہ کر دیتے انہاں دا قیمہ بڑھایا جاؤں پرندیاں نو مکس کر دیتا جناب والا جدو پرندے مکس ہو گئے تے رب العالمین نے فرمایا انہاں نو پہاڑاں دے کونیاں تے رکھ دے جدو پہاڑ دے کونیاں تے رکھ دیتا فرمایا ابراہیم نبی ہن میں رب تینوں دساں گا کہ میں بغیر شکلوں بھی پیدا کرنے والا شکل دے کے مار کے پھر میں پیدا کرنے والا تے میں پیدا کیویں کر داواں حضرت ابراہیم نبی نے فرمایا کہ تسی جناب انہاں نو جدو رکھ دینا ہے تے دور چلے جانا ہے انہاں دے کان وی سن والے کوئی نہیں انہاں پرندیاں دے کان وی علیحدہ کر دیں انہاں دی ہر چیز علیحدہ علیحدہ ہو جائے فرمایا فَسُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ جَعَلَ عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا فرمایا پھر دور چلے جانا اللہ جی دور جا کے کرنا کیے اللہ نے رب العالمین نے فرمایا دور جا کے تو اپنی زبان جو آواز دینی ہے تو اپنی زبان جو آواز دے گا ادھروں تیری زبان جو آواز نکلے گی اے پرندیاں دے سن والے کان بھی موجود کوئی نہیں اے ویکھن والیاں اکھاں بھی موجود کوئی نہیں مگر میں اللہ سمیع و بصیرہ میں اللہ مخیط الخبیرہ میں اللہ علی کل شیء قدیرہ میں اللہ یخرج الحی من المیت و یخرج المیت من الحی میں رب قادرہ میں قادرہ میں ہر چیز تے قادرہ جو چاہواں جدو چاہواں جنو چاہواں جو مرضی بنا دیا ابراہیم نبی دور چلے گئے فرمایا ابراہیم نبی او میرے پیارے خلیل دور جا کے آواز دے گا تیری آواز انہاں پرندیاں تک بات جائے گی میں انہاں نو دیاں شکلہ پہلے عطا فرما دیا گا میں رب نو شکلہ پہلے عطا فرما دیاں گا تے پھر کادیاں چودرہ لئی پھر دیں کیوں رب نال ناراضگیاں مول پیا لینا کیوں رب نال مقابلے پیا لینا کیوں اپنی جوانی نو دنیا داری دے اندر گالن دیا ہے وہ میرے ویرائے دنیا مک جانی تو بھی مک جانا ممی مک جانا اللہ دی قسم اگر تو تے میں کامیابی دی زندگی گزارنا چاہنے یا اپنی اللہ نال صلح کر لو اللہ نال صلح مہینے والی نہ کرو ہفتے والی نہ کرو رب نال صلح 10 دناں والی نہ کرو اللہ دے قرآن تے عمل کرو جو رب نے بیان فرما دیتا ہے او دے تے عمل کرنا تیرا کام میں تے دنیا آخرت دیاں کامیابیاں دے دینا کدا کام میں اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ اللہ رب العالمین دی بارگاہ چ دعا گو ہاں کہ میرا سچا خالق و مالک جو کچھ بیان کیتا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ